نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر پاک کر دیں اور اسی کہنے ہیں فضل رب العلا اور کیا چاہیے، پڑھو ذرا مل کے فضل رب اور کیا، مل کے ذرا سارے پڑھ لو فضل رب العلا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا، مل گئے مصطفیٰ اور کیا، مل گئے مصطفیٰ اور کیا، جام دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہو، دامن مصطفیٰ جن کے ہاتھوں میں ہو، ان کو روزے جزا اور کیا، ان کو روزے جزا اور کیا چاہیے، مل گئے مصطفیٰ اور کیا، سارے پڑھ لو ایک باری فضل رب العلا اور کیا۔ اللہ رب ذوالجلال نے اپنے محبوب علیہ السلام نو اعلیٰ سیرت عطا کی تھی، حضور دانا بھی آلو جانا بھی اس جہان تو آلو، نبی خدا صلی اللہ علیہ وآلہ وسلم خود اپنے نور پاک دا ذکر کر دیں، شفا شریف دے اندر علامہ قاضی یاد مالکی لکھی ہے، سرکار فرمایا سیدہ حوا پاک تو لے کے سیدہ آمنہ پاک تک، فرمایا 500 بیویاں بڑھدیاں نے جنہاں دیاں جسمان دے اندر، فرمایا میرا نور آیا ہے، فرمایا 500 دیاں 500 بیویاں طیب طاہر پاک صاف نے، اللہ انہاں نو عظمت عطا کیتیاں، انہاں نو شان عطا کیتیاں، جنہ دیاں جسماں دے اندر اللہ دے حبیب دا نور آئے، او مرد بھی آلاؤ او عورتاں بھی آلاؤ، جنہ دیاں جسماں دے اندر نور مصطفیٰ آئے۔ آج گل حضور دے دادا جان دی کرنی ہے، حضرت عبد المطلب انہاں دا نام شیبہ ہے، حضرت عبد المطلب دا نام شیبہ ہے، اور آپ دے چچے دا نام مطلب سی، چچے نے پرورش کی تھی، پاڑیا جوان کی تھا، اپنی پرورش دے اندر رکھیا، کیونکہ حضرت عبد المطلب دے والد بچپن دے اندر ہی وصال کر گئے جان، اس لئے چاچے نے پال کے جوان کی تھا، اس لئے عبد المطلب کیا جاندہ ہے، مطلب دا بندہ حضرت عبد المطلب دی یہ جڑا لقب معروف ہے، آپ دے چچا جان دی طرف منصوب ہے، نبی پاک دے دادا جان او وقت آیا او ٹائم آیا، فرمان دیں جدو میں نو پتہ لگی اللہ نور مصطفیٰ پیشانی دی اندر رکھی ہے، کہندے نے میں حتیم کعبہ دی اندر حرم الہی دے اندر آرام پیا کرنا وا، آرام کر رہی ہیں حتیم کعبہ دی اندر، فرمان دیں جدو میری آنکھ کھلی میں بیدار ہویا، حضور دے دادا جان بیان کر دیں، کہندے نے اکھاں دی اندر سرما پیا ہے، فرمان دیں میں نو اپنے کوڑوں پیاری پیاری خوشبو پیان دی ہے، کیوں نہ خوشبو آئے، نور مصطفیٰ دی امانت جو مل گئی ہے، حضور دے دادا جانو، اے کوئی عام دادا نہیں، حضور دا دادا ہے، جیدی فضیلت امام الانبیاء اپنی پاک زبان دے وچوں بیان کر دے، فرمایا میرے دادے نو اللہ عزت اور نہ عزت نال میدان عشر دے اندر نوازے گا، شرفاء دے لباس دے اندر میرے دادے نو اٹھایا جائے گا، میدان حشر دے اندر عزت دے نال نوازیا جائے گا، حضور اپنے دادے دی عظمت بیان کر دیں، مقام اور مرتبہ بیان کر دیں، حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ اس بات دے راوی مولا علی شیر خدا نے کہندے نے پھر ایک دن اپنے حجرہ پاک دے اندر آرام کر رہے نے، خواب آیا کہ کنواں کھود، دوسرے دن پھر خواب آیا، تیسرے دن پھر خواب آیا،
حجرے دے اندر لیٹ دین، اے خواب آندا ہے، چوتھے دن خواب دے اندر عرض کر دین کی کھودا کنواں، کتھے کھودا، کیڑا کنواں کھودا، ذرا مینوں وضاحت دے نال دسیا جائے۔ آواز آندی ہے اے عبد المطلب بڑے عرصے تو زمزم دا کنواں بند ہے، لوگاں نوں اس پانی دی فضیلت دے متعلق علم نہیں ہے، کچھ عرصہ بند رہے ہے، یہ نہیں جان دے زمزم کی ہے، کہ زمزم کتنا اعلیٰ پانی ہے، انہوں کھود کنواں کھود دے، زمزم دا کنواں کھود دے، وہ فضیلت والا پانی ہے، حاجی پانی برکتاں لئی پین گے، کتھے کھوداں؟ آواز آندی ہے جڑے دو بت حرم دی زمین تے پے ہوئے نے، اصاف اور نائلہ، انہاں دونوں بتاں دے درمیان زمزم کھود، دونوں بتاں دے درمیان کھود، صبح جدوں ہوئے گی تے اوتھے ایک جانور ذبح کیتا جائے گا، جانور دا خون اور گوبر جس جگہ تے اکٹھا ہو جائے اوتھے ٹویا مار لیں، تھلوں زمزم نکل آئے گا۔ جدوں جانور نو اگلے دن آپ نے دیکھیا کہ جانور ذبح کیتا گیا تے دا خون نکلیا، ذبح دے وقت جدوں جانور ذبح کیتا جائے جانور غلاظت کر دین دین، گوبر کر دین دین، اس گوبر دے نال جدوں جانور دا خون آ کے ملیا اسی جگہ تے آپ نے ٹویا کھودنا شروع کر دیتا، زمزم دی کھدائی شروع کر دیتی۔ قریشی آگے، مکے دے لوگ آگے آگے کہنے لگے اے کی کر رہے ہیں اے عبد المطلب سردار جی، اے کی کر دے پے ہو، اے بیت اللہ ہے، اے بیت اللہ حرم دی زمین ہے، اے تھے ٹویا مار دے پے ہو۔ فرمایا پیچھے ہو جاؤ، مینوں زمزم کھودن دا حکم دیتا گیا ہے، انہاں تانے مارے مینے مارے، یہ تھے زمزم تے یہ تھے خون نکل آئے، تصور ہی نہیں کیتا جا سکتا۔ فرمایا پھر مینوں کم کر لین دیو۔ حضرت عبد المطلب رضی اللہ تعالیٰ عنہ حضور دے دادا جان کھود دے جا رہے ہیں، جدوں زمزم دے کنویں دے کنارے نظر آئے، منڈیرا نظر آئیاں، آپ نے نعرہ تکبیر بلند کیتا ہے، آپ دا بیٹا حارث نال سی، اس نے بھی نعرہ تکبیر آپ دے نال لگایا، مشرق پیر کٹے ہو کے آگے جدو کنویں دے کنارے نظر آئے اور نہ کیا ہے حرم دی زمین ہے، اذا کلا تو ہی مالک نہیں، اسی سارے تیرے نال سانجے ہیں، ایک کنواں تیرا ہی نہیں ساڈا بھی ہے۔ فرمایا پیچھے ہو جاؤ، پہلے کھودڑ نہیں دین دے جی، ہن جدوں کنواں نکلے آئے تسی کہندے ہو سارے مالک ہو تے تانوں کیوں نہیں حکم ہویا؟ خواب دے اندر غیب دی طرفوں اشارہ بھی عبد المطلب نو ہے، تیدا مالک بھی میں آپ اس دا مالک بھی میں آپ ہاں۔ یہ حضور دے دادا جان دی شان ہے جڑی اللہ نے عطا کیتی ہے، جڑا اللہ رب ذوالجلال نے حضور دے دادا جان نو عظمتاں اور شاناں نال نوازی ہے، مقام عطا کیتا ہے۔ حضور دے دادا جان نال انہاں بحث اور مباحثہ شروع کر لیا، جس ویلے بحث اور مباحثہ شروع ہو گیا ہے بندے وچ شامل ہو گئے، سمجھدار بندے شامل ہو گئے، انہاں کیا بحث نہ کرو، انج کرو علم نجوم جان دی ایک عورت ملک شام دے اندر آؤ سارے او دے کول چلے چلنے ہاں، فیصلہ او دے کولوں کروا لینے ہاں، جی دے حق اندر فیصلہ کر دین، جی دے حق اندر عورت فیصلہ کر دے صاحب علم انہوں فیصلہ مننا پہ جائے گا۔ حضرت عبد المطلب بھی راضی ہوئے، مخالفان دا بہت بڑا گروپ تیار ہو گیا جان لی، آپ دے چند ساتھی نال نے سفر کر دے جا رہے ہیں، یہ فیصلہ کران لی کہ زمزم دا مالک کون ہے۔ رستے دے اندر ایک مقام تے جنگل بھی آبان ہے، بڑی دور دور تک پانی نہیں، حضرت عبد المطلب کل پانی ختم ہو گیا، مخالفاں کو پانی منگیا، انہاں کیا پانی نہیں دیاں گے، یہ تیرے جھوٹے ہون دی دلیل ہے۔ عبد المطلب یا واپس چل یا من لے کہ زمزم سارے آندہ ہے، جے نہیں مننا تے مرن لی تیار ہو جا، اگے پانی نہیں لبے گا، بڑا سفر کرے گا، پانی نہیں لبے گا، بالآخر موت واقعی آ جائے گی۔ انہیں سفر تو بعد اسیتا پانی تک پہنچ جانا ہے کیونکہ ساڑھے کول پانی موجود ہے۔ حضرت عبد المطلب کہندے نے موت قبول کر لوانگے، ہن تواڈے کولوں پانی نہیں منگاں گے۔ بالآخر کی ہویا واپس آئے،
ਸਾਥੀ ਆਪ ਦੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਪਾਣੀ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਤੇ ਕਬਰਾਂ ਖੋਦ ਲੋ, ਬਜਾਏ ਚਰਿੰਦ ਪਰਿੰਦ ਖਾਣ। ਇੰਜ ਤਾਂ ਹੋਏਗਾ ਕਿ ਅਸੀਂ ਕਬਰਾਂ ਖੋਦੀਆਂ ਆਉਣਗੀਆਂ, ਆਪਣੀਆਂ ਆਪਣੀਆਂ ਕਬਰਾਂ ਅੰਦਰ ਲੇਟ ਜਾਵਾਂਗੇ। ਜਿਹੜਾ ਮਰਦਾ ਜਾਏ ਉੱਤੇ ਮਿੱਟੀ ਪਾਉਂਦਾ ਜਾਏ। ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਦਾਦਾ ਜਾਨ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਬੜੀ ਫਹਿਮੋ ਫਰਾਸਤ ਦੇ ਨਾਲ ਨਵਾਜ਼ਿਆ ਸੀ। ਇਸਲਾਮ ਤੋਂ ਪਹਿਲੇ ਸ਼ਰਾਬ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਦੇ ਜਾਣ, ਬੱਚੀਆਂ ਨੂੰ ਜ਼ਿੰਦਾ ਦਫਨ ਕਰਨੇ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਦੇ ਸਨ, ਜਿਨ੍ਹਾਂ ਨਾਲ ਸ਼ਰੀਅਤ ਨੇ ਅੱਜ ਨਿਕਾਹ ਮਨਾ ਕੀਤਾ ਹੈ। ਆਪ ਉਸ ਦੌਰ ਦੇ ਅੰਦਰ ਸ਼ਰੀਅਤ ਮੁਤਾਰਾ ਦੇ ਅਸੂਲਾਂ ਤੇ ਚੱਲਿਆ ਕਰਦੇ ਸਨ। ਮੈਂ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪੜ੍ਹਿਆ ਹੈ ਇਤਨਾ ਗਰੀਬ ਪਰਵਰ ਸੀ ਹਜ਼ੂਰ ਦਾ ਦਾਦਾ ਕਿ ਆਪ ਇਨਸਾਨ ਤੋਂ ਇਨਸਾਨ ਪਰਿੰਦਿਆਂ ਨਾਲ ਦਰਿੰਦਿਆਂ ਨਾਲ ਵੀ ਪਿਆਰ ਕਰਦੇ ਸਨ। ਪਹਾੜਾਂ ਦੇ ਉੱਤੇ ਜਾ ਕੇ ਦਸਤਰਖਾਨ ਵਿਛਾ ਦੇਣਾ, ਪਰਿੰਦਿਆਂ ਲਈ ਦਾਣਾ ਡਾਲ ਕੇ ਆਣਾ, ਹਸ਼ਰਾਤ ਕੀੜੀਆਂ ਲਈ ਦਾਣਾ, ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਖੁੱਡਾਂ ਰੁੱਡਾਂ ਦੇ ਉੱਪਰ ਜਾ ਕੇ ਦਾਣਾ ਡਾਲ ਕੇ ਆਣਾ। ਲੋਕ ਕਿਆ ਕਰਦੇ ਸਨ, ਅਬਦੁਲ ਮੁਤਲਬ ਇਤਨਾ ਸਖੀ ਹੈ, ਇਹਦਾ ਦਸਤਰਖਾਨ ਤੇ ਪਹਾੜਾਂ ਤੇ ਪਰਿੰਦਿਆਂ ਲਈ ਵੀ ਲੱਗਦਾ ਹੈ। ਇਸ ਕਦਰ ਅਹਿਸਾਸ ਸੀ ਉਹਨਾਂ ਪਰਿੰਦਿਆਂ ਦੀ, ਬੰਦਿਆਂ ਨੂੰ ਫਿਕਰ ਹੀ ਨਹੀਂ ਹੈ। ਕਦੀ ਅੱਲਾ ਦੀ ਮਖਲੂਕ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਕੇ ਦੇਖ, ਇਹਨਾਂ ਲਈ ਪਾਣੀ ਰੱਖੋ ਮਕਾਨ ਦੀ ਛੱਤ ਤੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਦਾਣਾ ਡਾਲੋ। ਜਿਹੜੀ ਦੁਆ ਇਹਨਾਂ ਦੇ ਦੇਣੀ ਅੱਜ ਬੰਦੇ ਵੀ ਉਹ ਦੁਆ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦੇ। ਇਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੀ ਚਾਹੀਦੀ ਹੈ। ਇਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਬੇਸ਼ੁਮਾਰ ਐਸੇ ਵਾਕਿਆਤ ਨੇ ਕਿ ਬੰਦਿਆਂ ਬਰਕਤ ਹਾਸਲ ਕੀਤੀਆਂ। ਅੱਲਾ ਦੀ ਮਖਲੂਕ ਹੈ। ਹਜ਼ੂਰ ਦਾ ਫਰਮਾਨ ਨਹੀਂ, ਫਰਮਾਇਆ ਕੁੱਤੇ ਦੇ ਬੱਚੇ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਇਆ, ਅੱਲਾ ਨੇ ਫਾਸ਼ਾ औरत ਦੀ ਬਖਸ਼ਿਸ਼ ਫਰਮਾ ਦਿੱਤੀ। ਉਹਦੀ ਮਖਲੂਕ ਹੈ ਤੇ ਉਹਦੀ ਖਿਦਮਤ ਕਰਨੇ ਦਾ ਫਾਇਦਾ ਮਿਲਦਾ ਹੈ, ਜ਼ਾਇਆ ਨਹੀਂ ਅਮਲ ਜਾਂਦਾ, ਅੱਲਾ ਅਜਰ ਅਤਾ ਫਰਮਾ ਦਿੰਦਾ ਹੈ। खैर हजरत अब्दुल मुतलब रजी अल्लाह ताला वापस आए, फरमाया हुण नहीं ना तो पानी मंगना। उन्हें क्या फिर मरन लई तैयार हो जाओ, कबरां खोद लो। फरमाया कबरां नहीं खोदनियां, जब तक एक भी साह बाकी है उदों तक सफर करांगे, अल्लाह पानी तक ले जाएगा। अगर मौत मकसूद हुई तो मौत तक पहुंच जाएंगे। आप सवारी ते बैठे, आप दी सवारी ने जिस वक्त कदम मुबारक उठाया है, थल्लों अल्लाह ने पानी दा चश्मा जारी फरमा दिता है। जदों मुखालफा पानी दी चमक देखी ना, दौड़े आए। उन्हें कहा जी माफ़ कर दियो, सानू पता नहीं चलिया, माफ़ कर दियो, तुहाडी अजमत तो असी खाइफ रहे हाँ। यह जिहड़ा पानी जिहड़ा है सानू भी दे दियो। उन्हें कहा मैं तुहाडे वाला कमीनी हरकत तां नहीं ना करनी, यह अब्दुल मुतलब दा चश्मा जिहदा दिल करदा पानी पी लो। उन्हें कहा अगर ये चश्मा अब्दुल मुतलब दा ते आबे जमजम भी तेरा ही, अगे नहीं जाना फैसला हो गया है। चलो आओ वापस चलिए। ये बराकात ने हजूर अली सलातु सलाम दे दादा जान नूं जड़ियां अल्लाह ने अता कीतियां, ये तां दादा है ते असी उम्मती हां। सानू भी अल्लाह ने अगर अजाब तो बचाया है, हजूर दी बरकत दे नाल ही बचे हुए हैं। इसलिए कहने हूँ खाक मगर लेकिन आलम अलवार से निस्बत है, मैं कुछ भी नहीं लेकिन सरकार से निस्बत है। पढ़ लो जरा मिलके, हूँ खाक मगर लेकिन आलम अलवार। ईमान मिले है, मुसलमान हाँ, ये बड़ी वड्डी दौलत है। हजूर दी अजमत दी समझ अल्लाह ने अता की है। तुहानू मैनू ये कोई छोटी जी गल है। उम्मे जमील अबू लाहब दी बीवी सी। जो सूरह तब्बत या लाहब नाजल होई ना, सब तब्बत यदा अबी लाहब व तब, ओदे और ओदे खामन दी मजम्मत च सूरत नाजल होई ना, ये गुस्से दे नाल भरी हुई हरम अल आई। इनू किसी ने कहा कि मुसलमाना दा नबी हरम में मौजूद है, ते सरकार उत्थे बैठे हुए ते नाल हजरत अबू बकर सिद्दीक भी बैठे हुए। ये बड़े गुस्से चारी हजूर अली सलातु सलाम दी जुबान ते अल्लाह दा कुरान जारी है। सरकार कुरान पढ़ रहे, ये आई इनू हजूर नजर ही नहीं आए। हजरत अबू बकर सिद्दीक नू पुछदी है तेरा नबी किथे है? हजरत सिद्दीक अकबर जान गए कि अल्लाह ने इस बेईमान औरत दी अखां अगे पर्दा करता है, महबूब इनू विखाया ही नहीं है। बेईमाना नू अल्लाह महबूब विखांदा ही नहीं, समझ ही नहीं आ सकती। जिन्होंने हजूर दी अजमत दी समझ आ गई है, कलमा जिन्हें हजूर दा पढ़िया है, सारी रात भी ये शुक्र अदा करते रहिए, सारी जिंदगी भी यदा हक नहीं अदा कर सकते।
تے پھر مل کے پڑھ لو ہوں خاک مگر لیکن عالم انوار سے نسبت ہے، میں کچھ بھی نہیں لیکن سرکار سے، سارے ذرا پڑھ لو، میں کچھ بھی نہیں لیکن سرکار سے نسبت ہے۔ جڑا خلائے نو بھی تھوڑا تھوڑا آگے ہو کے پر کر لو اور پڑھ دے بھی رہو، قریب آ جاؤ بھائی راشد ماشاءاللہ، پڑھ دے رہو ہوں خاک مگر لیکن عالم انوار سے نسبت ہے، میں کچھ بھی نہیں لیکن سرکار سے، دنیا کی شغل شاگی رکھتا ہوں میں ٹھوکر پر، کونین کے اس مالک کو مختار سے نسبت ہے، کونین کے اس مالک کو مختار سے نسبت ہے، اے روز ازل سے گٹی میں وفائیں نازاں ہوں کہ عباس علمدار سے نسبت ہے، سار جھک نہیں سکتے کبھی شاخوں کے آگے، سار جھک نہیں سکتے کبھی سر محشر بھی ہمارے، سر اس لیے اونچے ہیں کہ سردار سے نسبت ہے، سر اس لیے اونچے ہیں کہ سردار سے نسبت ہے۔ اللہ رب ذوالجلال نے اپنے محبوب علیہ السلام دے دادا جان نو بڑیاں عظمتاں نال نوازی ہے، بڑیاں شاناں نال نوازی ہے۔ ابراہا اے یمن دا گورنر سی، شاہ حبشہ نجاشی بادشاہ نے انہوں گورنر بنایا آیا سی۔ اس بدبخت نے ابراہا بادشاہ نے مصنوعی کعبہ بنایا، صفا اور مروہ پہاڑیاں بنائیاں۔ انہیں کیا بندے مکے والوں نہ جان، ایتھے آ کے بیت اللہ دی زیارت کرن، صفا مروہ دی صحیح کرن، کعبے دی شان نو کٹانا چاہیا۔ بالآخر ایک حجازی بندے نے کعبے مصنوعی کعبہ جڑا ابراہا نے بنائے او دے اندر داخل ہو گئے، او دے کعبے دی مصنوعی کعبے دی توہین کر دی تھی۔ انہیں کیا بندہ کون ہے؟ انہیں کیا مکے دے رہن والا ہے؟ انہیں کیا پھر سن لو میں بیت اللہ دی اٹ نال اٹ کھڑکا دیاں گا۔ شاہ حبشہ نو خط لکھیا کہ حکم دے، انہیں کیا جو دل لے چاندہ ہے کر، جا جو دل اندر آندہ ہے کر سکتا ہے۔ انہیں 3 لاکھ سوار گھوڑیاں دی اوپر جڑے سواریاں دی اوپر نے 3 لاکھ سواراں نو ٹوریا اور 4000 ہاتھی نے یہ دے لشکر دے اندر چلے آئے، یمن تو چلے آئے، بیت اللہ نو گران لی، حرم الہی والا رہے اللہ دے گھر بیت اللہ نو گران واسے۔ یہ دردار نبی پاک دے دادا جان دے حضور دی ولادت تو 55 دن پہلے دا واقعہ ہے، جدوں یہ پہنچ گیا مکہ مکرمہ دے اندر 3 دن مکے قیام کر چکیا سی۔ ایڈا وڈا لشکر لے کے آیا، جدوں ایڈا لشکر چلیا کردا سی قریب دے مکاناں انج لگدا سی جی میں زلزلہ آ گیا ہے۔ حرم دیاں لوگاں نے مکے دے گرد و نواح یعنی اہل عرب نے اس تو پہلے ایڈا وڈا لشکر انہاں نے اپنیاں زندگیاں دے اندر نہیں سی دیکھیا کہ 3 لاکھ سوار ہے، 4000 ہاتھی نے جڑے لے کے ہی آگئے ہے کعبہ گران واسطے۔ 3 دن مکے دے بعد ڈیرا لایا، انہیں کیا مکی آلیاں دا مال قبضے اندر لے لو۔ حضور دے دادا جان دے 200 اونٹے دے قبضے دے اندر چلے گئے۔ غلامہ نے دسیا آپ دے نل گال کرن واسطے جدوں چلے خیمے دے اندر اپنے تخت دے اتے بیٹھا ہے، ایک بندہ قریب ہے اقبال گوگی صاحب جڑا آنا لیاں دا تعارف کروان ہے کہ یہ فلاں آگیا ہے فلاں آگیا ہے۔ وہ کہندہ ہے اب راغا ہون جڑا بندہ آیا ہے یہ کوئی عام نہیں، یہ مکے دا سردار ہے،
کعبے دا متولی ہے، ہاشمی خون ہے۔ ذرا دے نال گل دھیان دے نال کریں۔ ابراہا کہندا ہے خبردار کوئی بندہ جتنے میرے خیمے دے اندر نے کوئی بھی ادی تعظیم دے اندر اٹھ کے کھڑا نہ ہوئے۔ حضرت عبد المطلب جدوں اندر داخل ہوئے سارے نالوں پہلے ابراہا حضرت عبد المطلب دی تعظیم اندر اٹھ کے کھڑا ہو گیا ہے۔ بندے ایران رہ گئے حضرت عبد المطلب دی تعظیم اندر جدوں ابراہا اٹھیا باقی بھی سارے اٹھ کے کھڑے ہو گئے۔ سلام تو بعد حضرت عبد المطلب کہندے نے او براغا میرا مال واپس کر، 200 اونٹ تیرے قبضے دے اندر نے۔ کہندا ایڈا روب، اتنا دبدبا، اتنا حسن، ایڈا قد کاٹ، لیکن اے گل کیڑی کیتی ہے عبد المطلب میں تے سمجھدا سی تو کعبے دا متولی ہے، سارے نالوں پہلے آ کے میرے نال کعبے دی حرمت تے گل کریں گا، کعبے دی عزت تے بات کریں گا۔ اے 3 لاکھ سوار لے کے آیا، 4000 ہاتھی لے کے آیا، لکھان دی تعداد اندر فوج ہے میرے نال، میں کعبہ گران لئی آیا، تسی میرے کولوں کعبے نو بچا نہیں سکدے، لیکن تیرے تے افسوس ہے کعبے دا متولی ہے، تو مال دی گل کر رہے ہیں، تینوں کعبہ نہیں پیارا، تینوں اپنا مال پیارا ہے۔ آج بندے جھٹ نال حضور دے دادا جان دے ایمان تے تکڑیاں چک لیندے، اوے خدا دا خوف کرو، کیا فائدہ ایسے علم دا جی دے اندر بزرگاں دی توہین دا پہلو نکلدا ہوئے۔ توبہ کرنی چاہیے ایسے لوگانوں۔ آپ نے جلال دے نل او دیاں اکھاں چکھاں پا کے ہاشمی خون جلال اندر آیا، فرمایا میرا مال واپس کر، او میرا مال ہے، کعبہ رب دا گھر ہے، کعبہ جانے یا خدا جانے، تو میں نو میرا مال واپس کر، او میرا مال ہے، بیت اللہ اللہ دا گھر ہے۔ تے ایک گل یاد رکھیں جدوں نے کیا دے دیو انہاں دا مال لے کے جان لگے، فرمایا ایک گل یاد رکھیں ادھر نو پھلیکھے نال بھی منہ نہ کر لیں، تیریاں نسلاں تباہ ہو جان گیاں، عبرت دا نشان بن جائے گا۔ توجہ رکھنا، حضور دے دادا جان اتنی گل کر کے واپس آئے، آپ نے مکے والےاں نو کیا نکلو مکے تو باہر، غاراں دے اندر جا کے پناہ لے لو۔ سیدہ آمنہ پاک نو گھر آ کے فرمان دین بیٹی تو اجے انہاں دے نال غاراں دی طرف نہیں جانا۔ جدوں بندے جان لگ گئے عورتاں بچے غاراں وال جان لگ گئے، فرمایا اے بیٹی آمنہ، سیدہ آمنہ پاک نو فرمایا 55 دن رہندن حضور دی ولادت اندر، جویں تفسیراں دے اندر بڑے بڑے علماء لکھی ہے، میں دکھان لئی تیار ہاں۔ فرمایا بیٹی تو میرے نال چل، ابو جان کتھے جانا ہے؟ نبی پاک دے دادا جی نو عرض کر دیاں کتھے جانا ہے؟ فرمایا کعبے دے اندر جانا ہے، میں غلاب پکڑ کے دعا کراں گا، آمنہ تو پیچھے آمین کہندی رہے۔ مرحبا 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 نبی یا نبی، موت بھی قبول ہے، زندگی فضول ہے۔ فرمایا آمینہ تو آمین کہنا ہے، میں دعا کردہ رواں گا۔ حضرت عبد المطلب آئے، آپ نے آ کے غلاف کعبہ پکڑیا، رو کے عرض کر دینے مولا مولا۔ سیدہ آمنہ جملے کے سن جدوں حضرت عبد المطلب نے کیا تھی تو آمین کہنا ہے، عرض کر دیا نے ابو جان میری آمین دی کی ضرورت ہے؟ فرمایا تیری آمین اچ بڑیاں برکتاں ہونگیاں، جڑا اللہ تینوں پتر عطا کرنا ہے، میں ادیاں بڑیاں برکتاں دیکھ رہے ہوں، بڑے نظارے دیکھ رہے ہوں، میں بہت کچھ دیکھ رہے ہوں، بڑیاں برکتاں دی آمد دیکھ رہے ہوں۔ آ کے غلاف کعبہ پکڑیا، حضور دی والدہ پیچھے کھڑیاں نے، کیا منظر ہوئے گا؟ حضور دے دادا جان کہندے کائنات دیا مالکا خالقا مولا، اے بے ایمان تیرا بیت اللہ گران لی آیا ہے، یا اللہ سینے دن لڑ
कर सकते। मौला इहदे कोल तादाद फौज दी ज़्यादा है, लाओ लश्कर ज़्यादा है, मालो ज़र ज़्यादा है, ये दौलत दे एतबार नाल भी इहदे नाल मुकाबला नहीं कर सकते, हथियारां दे एतबार नाल भी नहीं कर सकते। मौला ये तेरा घर है, तू पूरी कायनात दा खालिक है, ये जुमले जुबान ते तू सब दा खालिक है। मौला हुण बैतुल्ला दी हिफाजत तू करी। पिछों आवाज आंदी है आमीन। ये आमीन कहने वाली कौन है? सैयदा आमिना पाक है। हाफ़िज़ कुरान दे माँ बाप दी शान बुलंद है, हाफ़िज़ कुरान दे माँ बाप दा मर्तबा बुलंद है। इस माँ दे बतन अंदर साहिब कुरान मौजूद है। सैयदा आमिना आमीन कह रही हैं, रो के अर्ज करते ने मौला लोग ते उठां दियां कचावियां दी हिफाजत करते हैं, ये तां बैतुल्ला है, या अल्लाह दी हिफाजत दा जिम्मा तेरे सुपुर्द है। ये रो के दुआवां कीतियां, सैयदा आमिना ने आमीन किया ते बरकतां क्यों ना आंदियां? शान इतनी ज़्यादा बुलंद है, मुकाम इतना ज़्यादा बुलंद है, इतना मर्तबा है। मैं किताब अंदर पढ़े है, हज़रत सुलेमान अलैहिस्सलाम दा तख्त हवा दे अंदर पिया उड़दा है। एक बीबी ने थल्लों तख्त उड़दियां देखिया, कहंदी किड्डी शान वाली मां है जिदा पुत्र सुलेमान नबी है। मीलां दे अंदर तख्त होया करदा जी, लंबाई मीलां दे अंदर, चौड़ाई मीलां दे अंदर, एडा वड्डा तख्त उड़दा पिया है ते बीबी जमीन ते खलो के कहंदी है किड्डियां बख्तां वाली मां है जिदा पुत्र सुलेमान नबी है। अल्लाह दे नबियां कोल ताकतां हुंदियां ने रब दियां। आपने उड़दे तख्त ते माई दी गल सुन लई, आवाज दे के कहंदे ने बीबी मेरी मां दी शान तां बड़ी बुलंद है, पर जड़ी सैयदा आमिना है ओ मेरी मां नालों ज्यादा मुकाम रखदी है। जड़ी सैयदा आमिना है वो मेरी मां नालों ज्यादा मुकाम रखदी है, क्योंकि आके घर विच आमिना दे रंग लाया नूर ले। पढ़ो ना जरा मेरे नाल मिल के, आ के घर विच आमिना दे रंग लाया नूर ले। सारे जरा पढ़ लो, आ के घर विच आमिना दे रंग लाया नूर ले। मिट गई जुल्म जदों जलवा दिखाया नूर ले। मिट गई जुल्म जदों जलवा नूर ले। हजरत सैयदा आमिना पाक हजरत अब्दुल मुत्तलिब दे नाल काबे चो हरम चो चलियां। मैं नहीं कह रहा दियो बंदा अल्लामा नशरुद्दीन फी जिक्र नबी अल हबीब अंदर अल्लामा अशरफ अली थानवी दियो बंदी लिखी है, कहंदे ने अगर काबा बचिया है मक्के दे लोग बचे ने जुल्म तो हुजूर दे नूर दी बरकत दे नाल बचे ने। इधर अबराहा बादशाह जालिम ये चले अरमे इलाकी दी तरफ। अल्लाह रब्बे जुल जलाल ने फरमाया अबाबील परिंदियां नो फरमाया तीन तीन कैंकरां लै लो मसरां दे दाने दे बराबर, यानी मसूर दी जड़ी दाल है ये दाने तो वड्डा दाना भी ना होए। फरमाया एक मुंह च लै लो, दो पंजियां दे अंदर लै लो, यानी एक एक पंजे दे अंदर लै लो, तीन तीन कैंकरां लै लो। फरमाया पहुंचो मेरे घर दी हिफाजत लई। जबरील कहंदा मौला सानू भेज दे। फरमाया जबरील वड्डी मखलूक दी ताजे लोड़ ही नहीं पई, एक काम तां मेरी निक्की मखलूक अंजाम दे लवेगे। तीन तीन कैंकरां लै लो। ये परिंदे आए, अबराहा ने देखिया बदलां दी तरह परिंदियां दी आमद हो गई है। अबाबील परिंदे जदों आए कहंदा ये केड़ी मखलूक है, ये केड़ी मखलूक है, कित्थों परिंदे इतने ज्यादा आ गए। हजरत अब्दुल मुत्तलिब पहाड़ दी चोटी ते खलो के मंजर देखते हैं कि अल्लाह दी मदद आ गई है, रब दी मदद आ गई है। आंदियां नाल इन्हां ने सब तो पहले बैतुल्ला दा तवाफ कीता है। अबाबील परिंदियां जदों बैतुल्ला दा तवाफ कीता है
ایک خیمہ لوا کے حرم دے اندر ایک جگہ تے خیمے دے وچوں پردہ ہٹا کے منظر دیکھ رہے ہے ابراہا بادشاہ کے پرندیاں طواف کیتا ہے کعبے دا طواف کیتا ہے پوچھو آجیاں کڑوں میں تا نماز تہجدیاں گھڑیاں دے اندر کعبے دے سامنے بیٹھ کے منظر دیکھیا ہے آج بھی ابابیل پرندے جویں کعبے تے ڈیوٹی دے اندر دوسرے پرندے اس انداز نال طواف بھی نہیں کر دے اس انداز نال ڈیوٹیاں بھی نہیں ہونا دیاں آج بھی اللہ نے انہاں نوں کعبے دے قریب رکھیا ہے غلاف دے بوسے لیندیاں میں اپنیاں گناہگار اکھاں نال حرم الہی اج بھی انہاں پرندیاں نوں دیکھیا ہے اے فوج آ گئی ہے انہاں طواف پورا کر کے ہن جدوں اپنے مورچے سنبھالے چھڈیاں نے کینکراں فرمایا چھڈنا تہاڈا کام ہے پہنچاواں گے اسی آپ ہی منہ چوں کینکر چھوڑ دیں لوہے دا لباس پہنیاں سپاہیاں وجود چیر جاندیاں لوہے دے لباس چیر جاندیں پوری فوج ڈھیر ہو گئی ہن ایک پرندہ ہے جی دے منہ دے اندر او کینکر ہے جیتے تے ابراہا دا نام لکھیا ہے سارے مارے گئے پوری فوج غرق ہو گئی آواز قدرت آندی ہے اس ظالم نو اجے نہیں مارنا انہوں ذرا نس لین دے انہوں ذرا دھاڑ لین دے پہنچ لین دے دربار اندر نجاشی دے دربار تک پہنچ لین دے شاہ حبشہ دے دربار دے وچ انہوں ماری عبرت دا نشان بنے انہیں سواری دوڑائی پرندہ ابابیل دے پیچھے پیچھے ہے دوڑا کے سواری پوری فوج غرق ہوئی اے پہنچی ہے جس وقت نجاشی دے دربار اندر انہیں دیکھیا پورا حال ہے تے ابراہا دار دار ہے کہندہ کی بن گیا ہے اتنی وڈی فوج لے کے گئی ہیں کی نے تینوں شکست دے دیتی ہے کہندہ کی دسا کوئی زمینی لشکر نہیں آیا فضائی لشکر آ گیا ہے چھوٹے چھوٹے پرندے آئے جنہاں دے منہ اندر کینکریاں سن پنجیاں دے اندر کینکریاں سن او مار دے سن تلوار نالوں بھی زیادہ نکے نکے پتھر اثر کر دے سن میری ساری فوج ختم ہو گئی عبرت دا نشان بن گیا میں بڑا اکھا جان بچا کے تیرے کول نس کے آیا انہیں کیا کنج دے پرندے سن ادھر ابابیل بھی اس دربار اندر پرندہ اڑدا آیا تفسیر روح البیان اندر علامہ اسماعیل لکی علیہ رحمہ لکھ دیں کہندہ ایس پرندے ابابیل دی طرح دکھ دے دن ادھر دے منہ اندر او یو کینکر سی جی دے اتے ابراہا دا نام لکھی آیا سی اس کینکر نو چھوڑیا سدھی اس بے ایمان دے وجود تے آ کے لگی نجاشی دے دربار اندر ہی ڈھیر ہو گیا ہے اللہ نے عبرت دا نشان بنا دیتا قیامت تک آنے والیاں نو عبرت دسیا ہے کہ اللہ کیویں اپنے گھر دی حفاظت کردا ہے فرمایا علم تر کیف فعل ربک باصحاب الفیل سونیا تو ویکھیا نہیں اسی ہاتھی والیاں دا کی حال کیتا ہے واقعہ 55 دن پہلے دا ہے اللہ رب ذوالجلال فرما رہے نے دیکھیا نہیں اسی کی حال کیتا ہے 31 مرتبہ قرآن مجید علم تر آیا ہے 31 مرتبہ کہ تسی ویکھیا نہیں یہ تھے بھی سورہ فیل دے آغاز فرمایا علم تر کیف فعل ربک باصحاب الفیل تسی دیکھیا نہیں اسی کی حال کیتا ہے 55 دن بعد ولادت ہوئی 40 سال تو بعد اعلان نبوت کیتا یعنی وحی دا سلسلہ 40 سال تو بعد چلیا تے اللہ فرما رہا تسی سونیاں ویکھیا نہیں اسی کی حال کیتا ہے تاریخ دیاں ساریاں کتاباں پڑھو ایک کتاب بھی سیرت دی ایسی نہیں جیدے چے لکھیا ہوئے کہ ادھوں حضور پیدا ہو گئے سن سارے یہ لکھیا کہ حضور تو پہلے دا واقعہ حضور بعد پیدا ہے تے دیکھ کون رہا سی یہ نور نبوت سی جڑا کائنات دا منظر ملاحظہ کر رہا سی